کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے شجراں وی سونے نو سلام کیتا ہے، شجراں وی سونے نو سلام کیتا ہے، جانوراں چل کے کلام کیتا ہے، شجراں وی سونے نو سلام کیتا ہے، شجراں وی سونے نو سلام کیتا ہے، جانوراں چل کے کلام کیتا ہے، جانوراں چل کے کلام کیتا ہے، پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے اور عاشق حضور دے سدان والیو، عاشق حضور دے سدان والیو، داڑیاں کٹان تے منان والیو، عاشق حضور دے سدان والیو، داڑیاں کٹان تے منان والیو، داڑیاں کٹان تے منان والیو، انج نہیں پسند فرمایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے اور دھیاں نمانیاں نو مار دیندے ہن، زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہن، دھیاں نمانیاں نو مار دیندے ہن، زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہن، زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہن، دھیاں دا مان ودھایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے اور تاریاں دے وانگ میرے اصحاب ہیں، تاریاں دے وانگ میرے اصحاب ہیں، اینا پیچھے چلن والے کامیاب ہیں، تاریاں دے وانگ میرے، تاریاں دے وانگ میرے اصحاب ہیں، اینا پیچھے چلن والے کامیاب ہیں، او اینا پیچھے چلن والے کامیاب ہیں، امت نو سبق پڑھایا میرے محمد نے، میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے، میرے محمد نے آیا ہے جنازہ ایسے انسان دا، آیا ہے جنازہ ایسے
انسان دا ویری حجو ذنورین عثمان دا آیا ہے جنازہ ایسے انسان دا آیا ہے جنازہ ایسے انسان دا ویری حاجو ذنورین عثمان دا ویری حاجو ذنورین عثمان دا ارشد جنازہ نہیں پڑھایا میرے محمد نے میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم